لنگر تو آمد سی انہوں تو بعد ذاکر البیت جناب اظہر عباس تلہاڑا صاحب انہوں تو بعد ذاکر البیت حاجی زوار اصغر حسین ایم اے آف کرول لال ایسن انہوں تو بعد ذاکر البیت جناب غلام شبیر ساکی آف پانیوال انہوں تو بعد ذاکر البیت جناب قاضی نیاز احمد آف پیرمل اور آخر ذاکر البیت جناب بابا سید عدنان صابر او خطاب فرمیسن ان تو آڑے سامنے ذاکر البیت جناب ملک ظہور حسین آف چک بٹ یا خطاب فرمائیں علی کا زیب و زین زندہ ہے، علی کا زیب و زین زندہ ہے، فاطمہ کا چین زندہ ہے، نہ پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے، نعرہ حیدری۔ رحم اللہ ومن کر الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم یا کشف الکربین وجہ حسین کشف کربین وجہی بحق عقیق الحسین علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجہ یا قیم آل محمد درود بھیجو پاک ذات درود دا پڑھنا بہت عظیم عبادت ہے، بلند آواز نال درود بھیجو پاک ذات اے بھائی جڑے پیچھے بیٹھے ہوئے تھے سامنے اگے آ جاؤ بھی مہربانی کرو اپنے گناہ دی بخشش واسطے درود بھیجو پاک ذات اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجہ یا قیم آل محمد مولا تواڈا اس پاک مقدس مقام تے ٹرایا بانی آندے صفِ ماتم وچھایا خرچ اخراجات اساں حقیراں دے ٹوٹے پھٹے لفظ اپنے بارگاہ الہی دے وچ منظور فرماوے نعرہ تکبیر بہت عظمت والا کریم نام خالق کائنات دا بلند آواز نال اس نام دا ورد کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری دوئے ہاتھ بلند کر کے حیدری نعرہ صلوات ادب دے نال ابتدا کرینداں تے پانچ تن دی ثنا کرینداں بھائی میں مجلس شروع کر دیتی آسے پاسے نہ ویکھ ایتھے سامنے آ باؤ آیا مجلس وچ بیٹھا ہے ویدا آسے پاسے بیٹھا ہے جوڑ تا کوئی نہیں پاک حسین دی مجلس سے ادب دے نال ابتدا کرینداں تے پانچ تن دی ثنا کرینداں ادب دے نال ابتدا کرینداں تے پانچ تن دی ثنا کرینداں علی دا نا چاہ کے دل جٹھر دائے میں اپنی ماں کو دعا کرینداں علی دا مومن جتھاں بھی ہوئے سنیاپ ویندائی او لوک نہیں سکدا اے ذکر پاکاں دا کئی کر گئے تے کئی کرے سن اے مک نہیں سکدا مشن حسینی یہ جاری راسی علی دا دشمن تو زور لاغن جیڑا پودا سجاد لایا اے ساوا راسی یہ سوک نہیں سکدا یا علی علیہ السلام اے جیڑا پودا سجاد لایا اے اس ساوا راسی یہ سوک نہیں سکدا درود پڑھو تے میں نوکری شروع کرا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے درود بھیجو الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات پڑھو پاک ذات الصلاة والسلام علی من کان نبیا و آدم
صلوات اللہ کی لافی شان وما ارسلناک الا رحمت للعالمین نول برائے اجڑے چمنا وصدر ہیں سوائے غم میں شکیر دے مولا بنیاں دا کوئی غم نہ کھائی نوکراں لکھ دفعہ کھا جدہ وصدی آئین کہنا توچے وصدی آئین جدہ گزارا بھائی میں نوکراں لکھ دفعہ کھا نوکراں کھلا رہیا نہ یاد شکوں